پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج دنیا پار وچ دہشت گردی کے متاثرین دی یاد اور انہاں کو خراج عقیدت پیش کرنے دا عالمی دہاڑا منایا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ لوکاں کو ہر دیہڑے دی بنیاد دے اوتے بھارتی دہشت گردی دا سامنا کرنا پے رہا ہے۔ کشمیری عوام پچھلے 76 سالاں تھی بدترین بھارتی ریاستی دہشت گردی دا شکار ہے۔ 5 اگست 2019 میں مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کی منسوخی کے بعد تھی مودی حکومت نے اپنی ریاستی دہشت گردی بے پناہ وعدہ کیتا ہے۔ بھارت کشمیری عوام کو تحریک آزادی کشمیر دے دور رکھنے دے واسطے خوفزدہ کر رہا اور دہشت گردی کو ایک ہتھیار دے طور دے اوتے استعمال کر رہا ہے، جس کی وجہ تے مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 34 سالاں وچ بھارتی فوجیاں دے ہاتھوں 96,183 کشمیری شہید ہوئے ہیں۔ بھارتی ریاستی دہشت گردی سن مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے قائم کے ہون تک 22,959 خواتین بیوہ اور 1,07,901 بچے یتیم کیتے ہیں، جبکہ 1989 تھی بھارتی قبضے دے خاتمے دے واسطے شروع کی جانے والی تحریک آزادی کو دفانے دے واسطے بھارتی وردی پوش درندہ سن ہون تک 11,256 خواتین دے نال بدتمیزی اور انہاں دی آبروریزی کیتی ہے۔ اسی طرح 11,496 کارجناں وچ رہائشی مکانات اور دکان شامل ہیں بھارتی فوجیاں سن تباہ کیتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے ریاستی دہشت گردی دی کاروائیاں ہر دیہڑے دی بنیاد دے اوتے جاری ہیں۔ 1947 تھی لکھاں مسلماناں دی قتل و غارت گری تھی باوجود بھارتی فوجیاں دی کشمیری عوام دے خون دی تس بوجھ نہیں سکی۔ بھارتی فوجیاں دے اوتے کشمیری عوام دے خلاف ریاستی دہشت گردی دی بدترین شکل دا ارتکاب کرنے دے اوتے مقدمہ چلایا جانا چاہیے۔ مودی اور انہاں دے مجرمانہ ذہنیت تے ساتھیاں کو مقبوضہ جموں کشمیر وچ انسانیت کے خلاف جرائم دا ارتکاب کرنے دے اوتے قانون دے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی ریاستی دہشت گردی کو روکنے دے واسطے اپنا فعال کردار ادا کرنا چاہیے۔ اس سے پہلا کہ 6 روز ہے اج بھی ضلع پلوامہ دے پریگام علاقے وچ 2 کشمیری نوجوان بھارتی فوجیاں دے ہاتھوں جام شہادت نوش کر گئے، جبکہ کولگام دے جنگلاتی علاقے وچ بھارتی فوجی آپریشن جاری ہے۔